السلام علیکم دوستو، اج اساں ول حاضر ہوں۔ اج تواڈے واسطے ایک نواں ویڈیو گھنٹے آگے ہیں۔ اساں شہر فاضل پور دے ویڈیو تک انشاءاللہ تعالی شہر بازار دا تک وزٹ کرویسوں۔ اساں ٹائم ودوں شہر بازار تے جویں تساں ویڈیو وچ دیکھدے پیو، کوئی اپنا رکشا چلائی پے، کوئی اپنا کوئی ریڑھی لائی پے، ہر کوئی اپنا کوئی کاروبار دے ذریعے سرکس چلائی پے، اور کوئی اپنا کوئی جتیاں تے دکاناں لئی پے، اور کوئی دوست اپنا کوئی کاروبار کوئی اپنا موٹر سائیکل دے ذریعے کوئی سواریاں پہنچیندے، کوئی رکشے دے ذریعے اپنا روزی کا سلسلہ شروع کیتی کھڑن۔ اساں سفر ساڈا جاری ہے۔ اساں واپسی اپنے علاقے دو سفر کرندے پے ہیں۔ یہ کوٹلا اندرون روڈ فاضل پور۔ اساں اپنے علاقے سفر کرندے پے ہیں بیٹ بخشی والی روڈ۔ اساں اپنے سفر کو جاری رکھندے پے ہیں۔ منظر دیکھتے پیو دوستو، اگر ساڈے ویڈیو اچھے لگن ساڈے ویڈیو کو شیئر لازمی کرا ہے۔ ساڈا یوٹیوب چینل ہے غلام بادشاہ، ساڈے یوٹیوب چینل غلام بادشاہ چینل کو سبسکرائب لازمی کرو سو۔ اگر ساڈے ویڈیو اچھے اور خوبصورت لگن ساڈے ویڈیو دوستاں تانی شیئر کیتا کرو، اور اساں انشاءاللہ اچھے اور ویڈیو بناتے رہے سوں، اپلوڈ کرندے رہے سوں۔ باقی دوستو، تساں اپنا تعدلی نال سانوں سپورٹ کیتی رکھو، اور جتنا ساڈے کنے کوشش تھی سکسی اساں ویڈیو بناتے رہے سوں اور تورے دوستاں تانی شیئر کیتی رکھ سوں۔ اساں موجود ہوں اپنے علاقے روڈ گجر علی دے قریب کلالہ ریتے ودوں، اور انشاءاللہ جتنا سارا کوشش تھی سی اساں ویڈیو تانی شیئر کرے سوں۔ اب اساں اپنے منزل دو روانے ہیں۔ اساں اپنے منزل تے پہنچ سوں، اور انشاءاللہ جتنی ساری کوشش تھی سکے اساں ویڈیو بناتے رہے سوں، ہر علاقے تے تو وزٹ کروے سوں۔ ساڈے ویڈیو اچھے لگن تاں ساڈے ویڈیو دوستاں تانی شیئر لازمی کرے دوستو۔ یہ اساں قریب گجر علی تے پہنچ گیا ہیں، اور اساں گجر علی اپنا کراس کرتے اساں اپنے نوے علاقے دو پہنچ گیا ہیں۔ ساڈے دوستو ویڈیو ساڈی اچھے لگن تاں ساڈے ویڈیو شیئر لازمی کرے سو، یوٹیوب چینل کو سبسکرائب لازمی کرے سو، اور سنگا تا دلی چینل سپورٹ کرے سو۔